دیے سالار شریف مسافران دا تے میری پوری کر منشا چا ہن پھٹے ہوئے برکے ماما دے غازی دا علام بنا ہاتھ نال اعتمادم نہیں کر سکیا ہاتھ نال اعتماد جی بابا جی بابا جی بابا نوکرہ بھائی جان نوکرہ بھائی گھن پھٹے ہوئے برکے ماما دے غازی دا علام بنا کر دیو برداشت بھائی جان اجازت دیکھ لی صدر رکھا گھن پھٹے ہوئے برکے ماما دے غازی دا علام بنا گھن پھٹے ہوئے برکے ماما دے غازی دا علام ایک پاسے قبر حسین دی ایک پاسے قبر عباس دی درمیان چاہ کھڑیے تے ماتم گیتا ہے رو کے پیا دیئے کجا مٹی لے کے قبر غازی دی تے میرے سر دے زخم لکا چا انہا دو قبران دے آدھ دے وچ میں نو جیندی نو دفنا اور بے وطن لئی جانا